بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما يا رب زدني علما يا رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا وإماما. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد في مقام آخر. يوم تقلب وجوههم في النار يقولون أطعنا الله وأطعنا الرسول وقالوا ربنا إنا أطعنا سادتنا وكبراءنا فأزلونا سبيلا ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا. قال النبي صلى الله عليه وسلم من سأل الله الجنة 3 مرات قالت الجنة اللهم أدخله الجنة ومن استجار من النار 3 مرات قالت النار اللهم أجره من النار. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں بسا اس میں ایک جہان دیکھتا ہوں نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں ہر شے پر ہے رحمت تیری پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں گنہگار تے عاجز بندہ تیرا گنہگار تے عاجز بندہ تیرا تیرے ہی در پہ آ گیا
تو سارے جہاں کا مالک ہے، میرا کوئی نہیں ہے تیرے سوا۔ انسان خطا کا پتلا ہے، انسان بھٹک بھی جاتا ہے، جب ٹھوکر اس کو لگتی ہے پھر تیرے ہی در پہ آتا ہے۔ تیرا در کبھی نہ چھوڑوں گا، ہے یہی ہر دم میری التجا۔ تو سارے جہاں کا مالک ہے، میرا کوئی نہیں ہے تیرے سوا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت، بخشش، دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں دو آیت کریمہ تو صاحباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ انہاں دونوں آیات دے اندر اللہ رب العالمین نے جہنم دا تذکرہ فرمایا ہے۔ پہلی آیت کریمہ سورہ الفرقان آیت نمبر 65 ہے۔ اللہ پاک نے اعلان فرمایا والذین یقولون، اور او لوگ جڑے کہندے نے ربنا اصرف عنا عذاب جہنم، اے اللہ سانو جہنم دے عذاب تو دور رکھ، ان عذابها کان غراما، بے شک اس عذاب دی تکلیف ہر نفس تے ہے، انہا ساعت مستقرا و مقاما، بے شک یہ بہت برا ٹھکانہ ہے۔ اور قرآن پاک کا دوسرا مقام سورۃ الاحزاب آیت نمبر 66 ہے۔ اللہ رب العالمین فرماندے نے یوم تقلب وجوہہم فی النار، اس دن جس دن الٹ پلٹ ہو جان گے انسان دے چہرے، فی الناری جہنم دی آگ دی وجہ تو، یقولون تے اس وقت لوگ کہیں گے یا لیتنا، اے کاش اطاعنا اللہ، اسی اللہ دی اطاعت کریے، و اطاعنا الرسول، اور اللہ دے رسول دی اطاعت کر لیندے، وقالو، اور کہیں گے ربنا، اے ساڈے رب، انا اطاعنا، بے شک اسی تیری اطاعت کرنے والے ہیں، سادتنا، تو ساڈا سرداریں، وکبراءنا، اور اپنے بڑے، فاضلون السبیل، اسی انہاں دے پیچھے لگ کے صحیح راستے تو پٹک گئے ہیں۔ ربنا، اے ساڈے رب، آتیہم، سانو عطا کر، ضعفین من العذاب، دگنا جہنم دے عذاب تو، ولعنہم، اور لعنت ہے، لعنن کبیرہ، بہت بڑی لعنت۔ اللہ رب العالمین نے ان آیات دے اندر جہنم دا تذکرہ فرمایا، اور انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعہ دے اندر جہنم اور اس دے اندروں نکلن والا آخری شخص جس نے اللہ پاک جنت دے اندر داخل فرمان گے
انہاں دا تذکرہ کریں گے۔ اس کائنات دے اندر اللہ رب العالمین نے انسان نو اپنی عبادت واسطے پیدا فرمایا، وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، انسان اور جن خالص انہاں نو اللہ دی عبادت واسطے پیدا کیتا گیا۔ جڑا بندہ اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرما برداری نہیں کردا، جڑا بندہ اللہ اور اس دے رسول دے احکامات نو نہیں ماندا، انہاں دا ٹھکانہ اللہ پاک نے جہنم بنا دیتا ہے۔ اور جہنم ایسی ہے جس دے متعلق محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہما حدیث نو بیان فرما دینے، صحیح مسلم دے اندر روایت نقل ہے، محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، آقا علیہ السلام اعلان فرما دینے، یؤتا بالنار یوم القیامہ، قیامت دا دن ہوئے گا، اللہ دے سامنے جہنم نو رکھیا جائے گا۔ یؤتا بالنار یوم القیامہ، قیامت والے دن اللہ پاک دے سامنے جہنم نو اس حالت دے اندر لے آندا جائے گا، لہا 70,000 زمامل، آقا فرمان دینے جہنم دے 70,000 لگام ہوئے گے، کل زمامل، ہر لگام نو پکڑن والا 70,000 ملکن، 70,000 فرشتہ ایک لگام نو پکڑن والا ہوئے گا، یجرونہا، آقا فرمان دینے ایک جہنم دیاں 70,000 لگاماں، اور ہر لگام نو پکڑن والا، جہنم دی لگام نو پکڑن والا 70,000 فرشتہ، یجرونہا، انہاں دے کنٹرول دے اندر جہنم نہیں آئے گی۔ اور پھر آقا علیہ السلام نے فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دینے، جامعہ ترمذی دے اندر روایت نقل ہے، حضرت ابو ہریرہ فرمان دینے، محبوب پیغمبر فرمان لگے، اے کائنات دے لوگو، اے میرے صحابہ، غم والے کنویں دے کولوں بچ جاؤ۔ صحابہ کرام فرمان لگے، اے اللہ دے پیغمبر جی، غم والا کنواں کیڑا ہے؟ آقا علیہ السلام فرما دینے، اے میرے صحابہ، غم والا کنواں جہنم دے اندر ایک ایسا کنواں ہے جس دے اندر اللہ پاک اپنے نافرمان بندیاں نو پھینک دیں گے۔ اور پھر آقا علیہ السلام نے فرمایا، اے او بندہ ہوئے گا جڑا بندہ دنیا دے اندر اللہ دی نافرمانی کرنے والا ہوئے گا۔ آقا علیہ السلام نے فرمایا، اے جہنم دا کنواں، اس دے اندر جڑے اللہ دے نافرمان بندے نو پھینک دیتا جائے گا، اللہ پاک اس بندے نو اتنی بڑی جسامت عطا فرما دیں گے۔ میرے محبوب پیغمبر نے مثال بیان فرمائی، آقا فرما دینے، اس کنویں دے اندر، اس جہنم دی وادی دے اندر جڑے بندے نو اللہ پاک پھینک دیں گے، اس دی ایک داڑ احد پہاڑ دے مقابلے ہوئے گے۔ پھر آقا علیہ السلام نے فرمایا، اس کنویں دے اندر جان والا شخص ایدے ایک کندھے تو دوسرے کندھے تک، ایدے کندھیاں دا درمیانی فاصلہ اتنا بڑا ہوئے گا کہ ایک تیز رفتار کوڑ سوار 3 دن دی مسافت جتنا چوڑا ایدہ جسم ہوئے گا۔ یہ وادی جہنم دی اتنی بڑی ہوئے گی، جسامت اتنا بڑا ہوئے گی، احد پہاڑ جتنی داڑ، ایک کندھے تو دوسرے کندھے دی مسافت، تیز رفتار گھوڑا 3 دن تک سفر کرے، اتنی جسامت ہوئے گی۔ اور محبوب پیغمبر فرماتے رہے، یہ جہنمی بندہ جتنا مکے اور مدینے کے درمیان سفر ہے،
اتنی جگہ دے اندر اس دی جسامت پوری آئے گی۔ اور آقا علیہ السلام فرما دینے اے میرے صحابہ وادن فی جہنم یتعوذ منہ جہنم کل یوم 400 مرت۔ آقا فرما دینے خود جہنم اس کنویں دے کولو اس وادی دے کولو دن دے اندر 400 مرت 400 مرتبہ اللہ دے کولوں پناہ منگ دیئے۔ یہ جہنم 400 مرتبہ اس غم والے کنویں دے کولو اللہ دے کولو پناہ مانگ دیئے۔ اور آقا علیہ السلام نے فرمایا یہ جہنم اتنی بھیانک ہے کہ اس دے اندر جس شخص نو پھینک دیتا جائے گا آقا علیہ السلام فرمان دینے او دی ساری زندگی ایتھے گزر جائے گی، پھر بندہ اللہ دے کولو فریاد کرے گا، تمنا کرے گا یا لیتنا اے کاش اطعنا اللہ و اطعنا الرسول، اس دنیا دے اندر اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرما برداری کر لیں دے۔ آقا علیہ السلام فرما دینے سب تو پہلے جس بندے نو اللہ پاک جہنم دے اندر پھینکن گے اللہ آقا علیہ السلام فرما دینے اللہ پاک اپنے عرش تے بیٹھے ہون گے، اللہ پاک اپنے عرش تے مستوی ہون گے۔ اللہ پاک سب تو پہلے حضرت آدم علیہ السلام نو بلان گے، حضرت آدم علیہ السلام نو فرمان گے اے آدم اپنی اولاد دے اندروں جہنمیاں نو علیحدہ کر دیو، جنتیاں نو علیحدہ کر دیو۔ حضرت آدم فرمان گیا اللہ میں اپنی اولاد دے اندر کتنے ایک بندے علیحدہ کراں جنہیں جہنم دے اندر ڈالے جان گے؟ آقا فرمان دے نے اللہ پاک فرمان کے ہر 100 دے اندروں 99 بندے جڑے نے وہ جہنم دے اندر جان گے، ایک بندہ 100 دے اندروں جنت دے اندر جان والا ہوئے گا۔ صحابہ کرام فرمان لگے اللہ دے پیغمبر ہر 100 دے اندروں 99 بندے جہنم دے اندر جان گے، ایک بندہ بچے گا۔ آقا فرمان دے نے بالکل اسی طرح، اور آقا علیہ السلام نے فرمایا کہ میری امت جہنمیاں دے اندر جان والیاں دی ریشو اینی ہوئے گی کہ جس طرح ایک کالے رنگ دا مکمل بیل ہوئے اور صرف ایک سفید بال ہوئے ہو جاتے، اتنے سارے باقی امتاں دے اندروں اور میری امت دے اندروں بہت کم لوگ جڑے نے جہنم دے اندر جان گے۔ اس کی مین وجہ کی ہے؟ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے، صحیح بخاری دے اندر روایت نقل ہے، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے کہ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، آقا فرما دے نے من سأل اللہ الجنت 3 مرات، آقا فرما دے نے جیڑا بندہ ایک دن دے اندر اللہ دے کولوں 3 مرتبہ جنت دا سوال کر دائے، من سأل اللہ الجنت 3 مرات، بندہ 3 دفعہ اللہ دے کولو جنت نو طلب کر دائے، کس انداز دے نال جنت نو طلب کر دائے، اللہم انی اسألک الجنت، اللہ میں تیرے کولو جنت دا سوال کرنا، اللہم
انی اسألک الجنت الفردوس، اے اللہ میں تیرے کولو جنت الفردوس دا سوال کرنا۔ 3 دفعہ بندہ اللہ دے کولو جنت دا سوال کرے گا۔ قالت الجنت، تے جنت اس بندے واسطے دعا کرے گی، جنت خود اس بندے واسطے دعا کرے گی۔ دعا کی کرے گی؟ اللہم ادخلہ الجنت، اے اللہ جیڑا بندہ میرے تیرے کولو سوال کردا ہے کہ مینوں جنت دے اندر داخل فرما دے، اللہم ادخلہ الجنت، اے اللہ اس بندے نو جنت دے اندر داخل فرما دے۔ جنت خود بندے واسطے سوال کرے گی۔ اور پھر آقا علیہ السلام فرماندے نے وَمَنِ اسْتَجَارَ مِنَ النَّارِ 3 مرات، اسی طرح جیڑا بندہ 3 دفعہ اللہ دے کولو جہنم دی اگ تو پناہ منگدا ہے، اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار، اے اللہ میں تیرے کولو جہنم دی اگ تو پناہ مانگنا۔ آقا علیہ السلام فرماندے نے قالت النار، جہنم اللہ دے کولو دعا کر دیے، اللہم اجرہ من النار، اے اللہ اے جڑا بندہ تیرے کولو جہنم دی اگ تو پناہ مانگدا ہے، اے اللہ اس بندے نو جہنم دی اگ تو پناہ عطا فرما دے۔ آقا علیہ السلام فرما دے نے یہ چھوٹا جیا عمل 3 دفعہ بندہ اللہ دے کولو دعا کرے، اے اللہ مینوں جنت دے اندر داخل فرما دے، 3 دفعہ اللہ دے کولو پناہ منگے، اے اللہ جہنم دی اگ تو مینوں پناہ عطا فرما دے۔ اللہ پاک اس بندے نو جہنم دی اگ تو پناہ عطا فرما دے نے، اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل فرما دیں گے۔ آئیے جس بندے نو میں جس چیز دا میں ذکر کرنا چاہنا، جس بندے دا میں تذکرہ کرنا چاہنا، آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ سب تو پہلے اللہ پاک جس بندے نو جہنم دے اندر پھینکن گے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان فرما دینے آقا علیہ السلام نے فرمایا اللہ پاک اپنے عرش تے بیٹھ جان گے، حساب و کتاب دا سلسلہ شروع ہو جائے گا۔ سب تو پہلے نمبر تے اللہ پاک ایک شہید بندے نو لے آن گے، اللہ دے سامنے فرشتے ایک شہید بندے نو لے کے آن گے جس نو جہنم دے اندر منہ دے بل گسیٹدیاں ہویاں پھینک دیتا جائے گا۔ اللہ دے پیغمبر شہید تے او بندہ ہے کہ خون دا قطرہ زمین تے باغ دے اندر گردا ہے، اللہ پاک دنیا دے اندر اس بندے نو جنت دے اندر اس دا محل دکھا دیندے نے، اے اللہ شہید نو جہنم دے اندر پھینک دیتا جائے گا۔ آقا علیہ السلام نے فرمایا ہاں میرے صحابہ بالکل سب تو پہلے جہنم دے اندر جان والا اے شہید بندہ ہوئے گا، اللہ دے سامنے پیش کیتا جائے گا، اللہ اس دے سامنے اپنیاں نعمتاں رکھن گے، اللہ فرمان گے میرے بندے آؤ تینوں میں دنیا تے نظر عطا فرمائی، تینوں میں تندرستی عطا فرمائی، تینوں بولن واسطے زبان عطا کیتے، سنن واسطے کان عطا کیتے، کھان واسطے منہ عطا کیتا، ون سونیاں چیزاں دے کے چکھن واسطے میں تینوں زبان عطا کیتے۔ اللہ پاک فرمان گیا میرے بندیا دیکھن واسطے اکھاں عطا کیتیاں، سوچن واسطے دماغ عطا کیتا، سارے جسم دے اعضاء صحیح سلامت عطا کیتے، اے میرے بندیا تینوں رزق بھی عطا کیتا۔ کوئی ایسا عمل دس جس عمل دی وجہ تو تینوں میں جنت دے اندر داخل کر دیا۔ یہ بندہ کہے گا اللہ میرا دنیا دا سب تو بڑا عمل تیرے راستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کر دیتا۔ اللہ پاک فرمان گیا میرے بندیا جھوٹ نہ بول، کیونکہ دنیا دے اندر تو اپنی جان
اس واسطے اپنی جان دا نذرانہ پیش کیتا کہ لوگ کہیں گے بڑا بہادر سی، بڑا مجاہد بندہ سی، لہذا تیرا اجر دنیا تک، آخرت کے اندر تیرے واسطے کوئی اجر نہیں۔ سب تو پہلے اللہ پاک ایک شہید بندے نو جہنم دے اندر اس وجہ تو سوٹ دیں گے کہ اس دے دل دے اندر ریاکاری موجود سی، اور سب تو آخر دے اندر حساب و کتاب چلتا جائے گا۔ جنتی لوگ جنت دے اندر جا چکے ہوں گے، جہنمی جہنم دے اندر جا چکے ہوں گے، اللہ پاک اپنی ایڑی نو رکھ کے جہنم دا منہ بند کر دیں گے، لیکن میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مومن واسطے ایک ایسی، ایمان والے واسطے ایک ایسی فضیلت دا ذکر فرمایا۔ آقا علیہ السلام فرما دینے اللہ پاک نے اس بندے نو ایسا مقام عطا فرمان گے جیڑا بندہ دنیا دے اندر ایک مرتبہ سچے دل دے نال کلمہ پڑھ لے گا، جیڑا بندہ اپنی زبان دے اندروں زندگی دے اندر ایک مرتبہ لا الہ الا اللہ پڑھ لے گا، اللہ پاک اس بندے نو جہنم دے اندروں نکال کے جنت دے اندر داخل فرما دیں گے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا من قال لا الہ الا اللہ داخل الجنت، جڑا بندہ ایک مرتبہ اپنی زندگی دے اندر صدقے دل دے نال ایک کلمہ پڑھ لے گا لا الہ الا اللہ، اللہ تیرے تو علاوہ کوئی معبود برحق نہیں، اللہ تیرے تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تیرے تو علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ تیرے تو علاوہ کوئی شفاواں دین والا نہیں، سچے دل دے نال ایک دفعہ کلمہ طیبہ پڑھ لیا، میرے محبوب پیغمبر فرماندے نے داخل الجنت، اس بندے نو جنت دے اندر داخل کر دیتا جائے گا۔ اس واسطے میرے محبوب پیغمبر نے فرمایا جیڑا بندہ کلمہ پڑھ لے اس بندے نو کافر اور مشرک نہ آکھو، جیڑا بندہ کلمہ پڑھ لے اپنی زبان دے اندروں لا الہ الا اللہ دا اقرار کر لے انہوں کافر اور مشرک نہ کہو، کیونکہ اس نے اپنی زبان دے اندروں کلمہ توحید دا اعلان کر دیتا، اللہ دی وحدانیت دا، الوہیت دا، ربوبیت دا اقرار کر دیتا۔ یہ بندہ اپنے گناہاں دی وجہ تو اگر جہنم دے اندر چلا جائے گا کہ اللہ پاک کلمے دی برکت دی وجہ تو جہنم دے اندروں نکال دے گا۔ جیڑا بندہ ایک دفعہ کلمہ پڑھ لے گا وہ اپنی سزا بھگت کے جنت دے اندر چلا جائے گا۔ اور اسی طرح حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے نے کہ جیڑا بندہ جہنم دے اندروں نکل کے سب تو آخر دے اندر جنت دے اندر داخل ہوئے گا، حضرت عبداللہ بن مسعود فرماتے نے آقا علیہ السلام نے فرمایا کہ آخری بندہ جڑا جہنم دے اندروں نکلے گا وہ اس طرح دے عالم دے اندر ہوئے گا کہ ایدہ جسم آگ دی وجہ تو جلس گیا ہوئے گا، آگ دے تھپڑ لگ رہے ہوں گے، اللہ دے کولوں بار بار دعا کرے گا اے اللہ اس جہنم تو پناہ عطا فرما دے، اے اللہ جہنم دی آگ تو پناہ عطا فرما دے۔ آخر دی سزا دا وقت پورا ہو جائے گا کہ جہنم دے اندروں نکل کے جہنم دے گڑے دے کنارے دے بیٹھ جائے گا۔ آقا علیہ السلام فرما دینے یہ بندہ جہنم دی دیوار تے بیٹھے گا، اس نو تھوڑے دے فاصلے تے ایک درخت اور پانی دی نہر نظر آئے گی، یہ بندہ اللہ دے کولو سوال کرے گا اے اللہ اس جہنم تو دوری عطا فرما دے، اے اللہ آخری
دعا کرنا آخری فریاد کرنا اے اللہ ایک کوئی دعا ہے اے اللہ اس دعا نو قبول فرما لے اللہ دے سامنے ترلے پائے گا منتاں کرے گا اے اللہ ایک کو دعا اس تو بعد دعا نہیں کراں گا اے اللہ اس جہنم تو نکل کے اس درخت دی چھاؤں دے اندر جان دی اجازت دے دے اے اللہ اس درخت دے نیچے جڑی نہر بہ رہی ہے اے اللہ اس نہر دے اندروں پانی پین دی اجازت دے دے اے اللہ اس تو بعد کوئی دعا نہیں کراں گا اے اللہ اس تو بعد کوئی سوال نہیں کروں گا اے اللہ اگر کوئی سوال کرا اے اللہ اگر کوئی دعا کرا اے اللہ میری دعا نو رد کر دیں اے اللہ میری دعا نو قبول نہ کرے اللہ پاک فرمان دیا میرے بندیا کیا تیری آخری دعا ہے بندہ کہے گا اللہ اے میری آخری دعا ہے اللہ پاک اس بندے دی دعا نو قبول فرما لیں گے انہوں جہنم دے دیوار تو اتر کے اس درخت دی چھاؤں دے اندر جان دی اجازت مل جائے گی اے جہنم دی دیوار تو اتر کے اس درخت دی چھاؤں دے اندر آ جائے گا اس نہر دے اندروں پانی پیے گا میرے محبوب پیغمبر فرما دینے اے بندہ جس وقت اس نہر دے اندروں پانی پیے گا اللہ پاک اس بندے نو تندرستی عطا فرما دیں گے اللہ پاک اس بندے دا جسم جڑا آگ دی وجہ تو جھلس گیا ہے اللہ پاک تندرستی عطا فرما دیں گے آقا فرما دینے بندہ تھوڑی دیر اس درخت دے نیچے آرام کرے گا تھوڑی دیر ٹھہرے گا تینوں سامنے جنت دے قریب ایک بڑا درخت نظر آئے گا اس دے پھل بھی لٹک رہے ہوں گے انہوں بھوک بھی محسوس ہو رہی ہوئے گی آقا فرما دینے بندہ اللہ دے کو دعا کرے گا اے اللہ ایک دعا اور قبول کر لے اے اللہ اس درخت دے نیچے جا لین دے اے اللہ اے جڑا جنت دے دروازے دے سامنے درخت اے اللہ اس درخت دے نیچے جام دی اجازت دے دے اے اللہ اس درخت دا پھل کھا لوا اے اللہ اس تو بعد کوئی دعا نہیں کراں گا اے اللہ آخری دعا آخری فریاد ہے اے اللہ اس دعا نو قبول فرما لے آقا فرما دینے اللہ فرمان گیا میرے بندیا پہلے جہنم دے اندر سا ادھوں یہی گل کہیے آخری دعا ہے اس تو بعد کوئی دعا قبول نہ کرے تینوں جہنم دے اندروں نجات عطا کر دیتے تو درخت دے نیچے آن دی اجازت منگے پانی پین دی اجازت منگے تینوں درخت دے نیچے جام دی اجازت دے دیتے پانی پی لیا پھر تو میرے کو سوال کرن لگ گیا یہ بندہ کہے گا اللہ آخری فریاد آخری سوال اللہ پاک اس دعا نو قبول فرما لیں گے اس درخت دے نیچے جائے گا اس درخت دا پھل کھائے گا اللہ پاک صحت تندرستی توانگی عطا فرما دیں گے اور اس درخت دے نیچے آرام کرے گا اس نو جنتی لوگاں دی گفتگو دی آواز سنائی دے گی جنتی لوگاں دی گپ شپ دی آواز دی سنائی دے گی پھر اللہ دے کھولو سوال کرے گا اللہ بے شک تو میں نو جنت عطا نہ کری اس جنت دے دیوار تے بیٹھ کے جنت دے نظارے دیکھ لین دے آقا فرمان دے نے اسی طرح سوال و جواب اللہ فرمان گیا میرے بندیا کنے کے سوال کرنے ہی ہو ہر دفعہ ہوئی بات کہنا اے اللہ آخری سوال ہے ایک تو بعد کوئی سوال نہیں بہرحال لمبی حدیث ہے آقا فرمان دے نے اس بندے دی دعا نو قبول کر لیا جائے گا اور اللہ فرمان گے اے میرے بندیا تو جنت دی دیوار تے نہ بیٹھ تینوں میں جنت دے اندر داخل کر دے اے بندہ جنت دے دروازے تے آئے گا تے آقا فرمان دے نے جس وقت جنت دا دروازہ کھلے گا دیکھے گا کہ ساری دی ساری جنت لوگاں دے نال بھری ہوئے گی ہر بندہ ہر جنتی اپنی اپنی جگہ تے اپنی عیشاں دے اندر مصروف ہوئے گا کیونکہ جنت دا نظارہ ہی بڑا زبردست ہوئے گا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ بندہ جو جنت دے اندر جائے گا تے جنت دے اندر انسان نو اللہ پاک ہر چیز عطا فرما دیں گے جنت دے نظارے بڑے عجیب ہوں گے جنت دے اندر
مہمان نوازی بڑی پیاری ہوئے گی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ بندہ جدو جنت دے اندر جائے گا سب تو پہلی مچھلی دے نال اس کی مہمانی ہوئے گی، اس کو لمبا قد عطا کیتا جائے گا، 60 ہاتھ لمبا قد عطا کیتا جائے گا، اور یہ چہرے تے مچھ اور داڑھی نہیں ہوئے گی، حضرت یوسف جیسا حسن ہوئے گا، اور اسی طرح دا جتنا 32 سال دا نوجوان ہوئے اس طرح دی جوانی ہوئے گی، چاندی اور سونے دے محل ہون گے۔ اور کسے کہن والے نے محبوب پیغمبر دی اس حدیث دا بڑا پیارا ترجمہ کیتا، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے چل دے رحمتاں دے فوارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے، پنی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی۔ جدو بندہ جنت دے اندر داخل ہوئے گا پنی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، ہمیشہ رہن والی اوتھے جوانی ہوئے گی، زیکے مچھی دے لذیذ تے کرارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوئے گی، داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوئے گی، حسن نبی یوسف دا تے داؤد دی آواز ہوئے گی، 32 سالہ دے جوال اوتھے سارے ہون گے، اوتھے چل دے رحمتاں دے فوارے ہون گے، کھاندے اوتھے ون تے سونے پھل ہون گے، کھاندے اوتھے ون تے سونے پھل ہون گے، موجاں لیندے اوتھے رب دے پیارے ہون گے، جے کوئی لیٹیا تے لیٹیا ہی کھائی جائے گا، جے کوئی لیٹیا تے لیٹیا ہی کھائی جائے گا، جیڑی نعمت چاہے گا اوہی پائی جائے گا، ایہو ملے گا جو سوچیا دے اشارے ہون گے، بندے دے ذہن دے اندر جڑا خواب ہوئے گا اوہو ملے گا جو سوچا دے اشارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے بندہ اللہ نو کہے گا اللہ تو جنت عطا کر دیتے لیکن جنت دے اندر جگہ موجود نہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان گے اے میرے بندیا 10 دنیا جتنی تینوں جنت عطا کر دیتی جاندی ہے، 10 دنیا جتنی تینوں جنت عطا کر دیتی جاندی ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث نو بیان کر دیا ہویا ایتھے مسکرا پے، پوچھیا مسکران دی وجہ، حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اے بندہ اللہ نو کہے گا اے اللہ تو رب العالمین ہے، تو میرے نال مذاق کر رہے ہیں، جنت پری ہے اور تو میں نو کہہ رہے ہیں کہ 10 دنیا جتنی جنت عطا کر دیتی جائے گی۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے اللہ فرمان گیا میرے بندیا میں ہر چیز تے قادر ہاں، اور جہنم دے اندروں اے آخری نکلن والا بندہ جس نو 10 دنیا جتنی جگہ جنت دے اندر الاٹ کر دیتی جائے گی۔ جہنم دے اندروں بچن دا آسان نسخہ، جنت دے اندر داخل ہون دا آسان نسخہ، حضرت انس بن مالک دی حدیث جڑی خطبے دے ابتدا دے اندر ذکر کی تھی کہ من سأل اللہ الجنت 3 مرات، جڑا بندہ 3 مرتبہ اللہ دے کولو جنت دا سوال کرے گا جنت خود دے واسطے سوال کرے گی اللہم انی اسألک الجنت، اور اسی طرح جڑا بندہ
تین دفعہ جہنم دی اگ تو پناہ منگے گا، اللہ پاک فرماندے نے جہنم خود سفارشی بن جائے گی اس بندے واسطے، اللہم اجرہ من النار، اے اللہ اس بندے نو جہنم دی اگ تو پناہ عطا فرما دے۔ دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ پاک اس سے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ واقول قولی ھذا